صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کر منظور حضور تو اپنا کر منظور حضور تو اپنا نہ کر دور احسانو دور کری تو دور کر دیا کر منظور احسانو او گنہار پکار کراں میں بخش قصور احسانو کلمے نال تو وقت نزا دے کر مسرور احسانو من وچ آس چرو کی آہی میری چار بیاس پجائی دوڑ سوائی اگے یار نو بھال رہی جگ سارا پوے یار دی دسنا کائی کرا دہائی راہ برباد نہ ملدا جانی راہ برباد نہ ملدا جانی رہے ہمیش جدائی وچ گمراہی شیر محمد جد راہ بر ملیا اسے اندر جھات پوائی تا ملیا ماہی جد کتب تے لطف الہی ہویا جد کتب تے لطف الہی ہویا رب آن چراغ ملائیو سو اپے چایو سو اس کامل پیر تدبیر سکھائی خود دور کرایو سو مار بن جایو سو واہ علم پڑھایو سو
مرشد وچے وچ ملایو سو وقت نہ پایو سو شیر محمد دامن پھڑیا چا بڑھ دینو کدی لایو سو رب کرایو سو کتب علی وچ کتب زمانے کتب علی وچ کتب زمانے مینو ہر جا نظری آوے جت ول ویکھاں یار دسیوے غیر نہ ہرگز بھاوے صورت یار دی خواب وچالے مینو ہر شبیان جگاوے شیر محمد مرشد باجو راہک دا نظر نایاوے ہادی مینو سبق پڑھایا ہادی مینو سبق پڑھایا وین پڑھیو پیا پڑھیندا تسبیح چھوڑ حساب والے وین گنیو پیا گنیندا کاغذ قلم دوات سٹی وین لکھیو پیا لکھیندا شیر محمد مرشد باجو نہیں دل دا کفل لہیندا وچے کعبہ تے وچے مسجد وچے کری سجود رکھ مگر امام قیام ہمیشہ وچے ہیں موجود سب مخفی راز اظہار ہمیں جد آپ ہوئے نابود شیر محمد باج مربی ملدا نہیں معبود رات وصل دی کداں تھی سی رات وصل دی کداں تھی سی جد مل سن یار وچھنے وچ ہجر فراق دنن مانے لالا جڑیاں رنے جاری ہوئے نالیاں وانگوں ڈھلے رین نہ سنجے
सन विछड़े जद आकारे पुन्ने जारी करे दिया उमर गुजारी जारी करे दिया उमर गुजारी पवे कबूल जारी यारी विचों लधी जारी जारी दौलत भारी इस जारी दी रमज न्यारी इस जारी दी रमज न्यारी हर दम भावे जारी शेर मुहम्मद जारी कर दिया तैयार करें दिलदारी ज़िक्र ते फिकर तू साडे अंदर ज़िक्र ते फिकर तू साडे अंदर भूल गए सब किसे रोज मिसाक फिराक हमेशा आया मेरे हिस्से लिखिया रोज अज़ल दाएं में गिला दोस्त न किसे शेर मुहम्मद रख याद तस्वर जे ज़ाहिर यार न दिसे ईद मुबारक कईयो ना ईद मुबारक कईयो ना जिन्ना ईद विच पवे जुदाई ईद ना जिन्ना दीद सजन दे विन दीदो ईद न काई इस दीद सईद शहीद किता चा गुझड़ी करद चलाए शेर मुहम्मद ईदा थी सर जद मिल सन विछड़े मां